دعا برائے نور خدا اللہم کن لولیک الحجت صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک یا ولینا یا ولی اللہ آغیثنی یا قرۃ و نصد اللہ آغیثنی کا جیت لبابک الحسین علیہ السلام آغیثنی ارحم لنبی لجد اللہ آغیثنی من کان سواک ملک الجنت والناس لا ولینا غیرک یا مولا عباس علمدار علیہ السلام میرا مالک میرا خالق صدقہ محمد علیہ السلام دا ذکر پاک اپنی بارگاہ قبول تے منظور فرما پڑھنا دی پڑھائی تو سندہ ٹرایا میں حقیر دی نوکری میرا مالک اپنی بارگاہ قبول تے منظور فرما ذکر پاک دی عزت و سمجھ دا واسطہ بانیان دی عزت رزق بخت چ اضافہ فرما آمین سارے اوکے میرا مالک جڑے بے اولاد نے انہوں نے اولاد نرینہ صالح عطا فرما جڑے مقروض نے قرضہ غیب جو ادا فرما ایک دعا منگن لگا دل کرے تے آمین ضرور آکھنا میرا مالک اسے ملک مذہب دی قید نہیں اللہ تے جہان تے جتے کوئی حسین بادشاہ دا عزادار وسدہ ہے حسین بادشاہ دے اس عزادار نو اس وقت تک موت نہ آوے جب تک مظلوم دے روزے تی زیارت نہ کراوے مریے حسین حسین کر دے اٹھئے علی علی کر دے دن معاشر دا ہوئے ہتھ سا گناہ گاراں دا ہوئے دامن پنیا تے باراں دا ہوئے میرا مالک لیوائے حمدہ سائے نصیب فرما صلوات سارے صحبان اچھی آواز میں ماشاءاللہ اپنے آپ نو تھوڑا نہ سمجھو جتنی تعداد اتنی آواز نہیں صلوات سارے صحبان اچھی آواز نعرہ تکبیر مل کے بولو اچھا بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا علی تھوڑی اس طرح محفوظ رکھے اچھا بولو نعرہ حیدری یا علی تو ان کسی کمینے دا محتاج نہ کرے جنہ دا علی امام غدیر خوم نو ذہن چ رکھ دیں ہاتھ کھڑا کرو گواہی دیو کل ایمان یک زبان نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک اہل بیت دشمنہ تلانت پاک اہل بیت دشمنہ تلانت پاک سیدات دشمنہ تلانت پاک بطول دے قاتلان تلانت اکھی بند کر کے سر جھکا کے پاک سیدات دی ذات بلند تر صلوات اجازت ہے جی نوکری شروع کریے 4:17 تو مجلس پاک دی ابتدا چوتھے مصرے تے او بندہ تائید واسطے ہاتھ بلند کرے جڑا بندہ او عمل کردہ ہوئے جڑا عمل میں چوتھے مصرے چ دسن لگا میں پیادہ بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں توجہ رہے جی بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں اور در بطول جلا کے نماز جس نے پڑھی میں اس پہ بھیج کے لعنت نماز پڑھتا ہوں جندے رہو جی آباد رہو یا علی تن ورشند رنگ لاوے یا علی تن کدی کسی دا محتاج نہ کرے صلوات پڑھو ایک ہی تے پڑھو اچھی آواز نال جی اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ قرآن دی ابتدا بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام
सैयदुल अंबिया वल मुरसलीन बुलंद सलावत। जिंदे रहो बसते रहो। एक शेर कसीदे दा कलियां सुनान लगा, उस तो बाद फिर सो दियां ना। पढ़िए जी कसीदा। चंगा उम्मती होवे जिहड़ा सईदां दा नौकर होवे, चंगा उम्मती होवे जिहड़ा जवानी माने सईदां दा नौकर होवे। ते नौकर होना भी सईदां दा ही चाहिदा। जिहड़ा बंदा किकरां के हथ बंदा फिरे वो कोई बंदा नहीं हुंदा। सैयद सामने आ जाए तो उसनूं सलाम करो। तो सैयद नूं सलाम करन दा फायदा की है, तो सैयद नूं मनण दा मान की है। ये मैं शेर कसीदे दा पढ़न लगा। पढ़िए जी। हो असा राबर मने सैयदानू, हो असा राबर मने सैयदानू। फिर हो असा राबर मने सैयदानू। साडी गैरात नहीं तक पांदी। जिंदाबाद। हो सरदारा नाले पई निभदिए। जिंदे रहो जिंदगी दराज होवे। सरदारा नाले पई निभदिए। पुराने जेडे मोहम्मद नज़रदार ने उन्होंने मेरे इशारे समझ आनी, नवे बच्चों को घट पता लगना है। हो सरदारा नाले पे निभदिए। ताइयों कमियां ते नहीं तक पांदी। ये हाथ सलामत रहना, हाथ किसे कमी दे मोहताज ना बन। सदके जावा सरदारा नाले पे निभदिए। बिस्मिल्लाह पाक सैन कबूल फरमाए, रिज़्क़ जज़ा पावे। जिन्ने रहो मालिक दोनों सलामत रखन। माशर दा मैदान वेखना मेरे वाले पास एक लम्हा भी ज़ाया हो गया तो दुख लग सी। माशर दा मैदान, कुत्ता जन्नत च, बंदा दोज़ख च। गल तो इत्थे मुक गई जी, किसी ने समझ आइए। कुत्ता बंदा, एक बार बोलो कुत्ता बंदा, वो फरिश्ते फाद के दोज़ख अल ले जान। तो बंदा आदा मैंने छड्डो, मैंने इस कुत्ते नाल गल तो करन दे। उन्हें आख्या कर ले जे सौड़ पई जाते, जे सुनदा ही ते वो अस छड्डो छड्डिया ने। कुत्ते के सामने आ गया था, मैंने फकत इन्ना दस तू पली, तेरी नस्ल पली, तू नस्ल पली तो के जन्नत किवें, ते मैं बंदा हो के दोज़ख किवें, तू जन्नत च किवें, ते मैं दोज़ख च किवें। माँ पुत्र जम्मे नहीं, अंदर अली वसदा होवे ते 70 पचा जावे। जेड़े वाले आख्या तू कुत्ता हो के जन्नत किवें, ते मैं बंदा हो के दोज़ख किवें। कुत्ता दे आ मैं तैनूं दी वजह दसां मैं जन्नती किवें आ। मैं नमक हरामी नहीं की थी, मैं बेद किसे बोलिया नहीं तो हम नस्लां दी गल करने। मेरी बंदिया ते नहीं तक पाउंदी। या अली तू रंग लावे, अल्लाह हुसैन तू किसी दा मोहताज न करे। जिंदे रहो जिंदगी दे रहो। लो जी एक कसीदा दा हुक्म है, हुक्म दी तमील च एक अपनी मर्जी नाल ते जिक्र मसाहब। 4 शबान है, खुश जहान है, सैन उम्मल बनीन दी झोली नू रंग लगे हुए। वफा दा परवरदिगार, आलिया सैन दा मान, शबीर दा जोरे कमर बन के उम्मल बनीन सैन दी झोली विच अपनी मर्जी नाल जाहिर होया। ये आउंदे भी अपनी मर्जी नाल ने, ये रांदे भी अपनी मर्जी नाल ने, ये जांदे भी
اپنی مرضی نالے انبیاء دا ہجوم اولیاء دا ہجوم اوصیاء دا ہجوم ہر کوئی منگن والا سخی عباس دا بابا دیون والا خضر نبی دا میں دسن لگا عباس ظاہری طور تے کیسا بن سی کی ہو جا سی انہاں کہدا جڑی گل خضر نبی دوجے نبی نے کیتی شعر قصیدے دا صلوات سارے صاحبان اونچی آواز نال پڑھ لو بنے گا کرار کا فرزند ہے کرار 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 بنے گا حیدر کے کمالات کا اظہار بنے گا جوانی مانو جی مالک سلامت رکھیں بسم اللہ کران سیدات انہوں سلامت رکھیں زندگی ہوئے حیدر مالک سلامت رکھیں حیدر کے کمالات کا اظہار بنے گا مولا غازی دا چہرہ ضرور ویکھنا چاہیے غازی مولا دے چہرے دی زیارت ضرور کرنی چاہیے پوچھ میرے کول محسن عباس وجہ کی ہے ریزن کی پہلے مصرچ میں تیرے نوکر دا عقیدہ جی میں پڑھ سکتا ہوں تے سن سکتے ہو غازی مولا دا چہرہ کیوں ویکھنا چاہیے وہ دی وجہ کیا ہے وجہ دسن لگا یہ چہرہ بتائے گا علی کتنا سی ہے تھوڑا جا معیار بلند کر سو تھوڑا جا معیار بلند کر سو سنا بھائی یا علی مالک تنور چند رنگ لاوے یہ چہرہ بتائے گا علی کتنا سی ہے یہ چہرہ بتائے گا علی کتنا سی ہے یہ جلوہ حسنین ہے بد کی جبھی ہے یہ جلوہ حسنین ہے بد کی جبھی ہے یہ معرفت باکر جعفر کا امی ہے یہ معرفت باکر جعفر کا امی ہے کاظم کے رضا دین ہے یہ عظمت دی ہے کردار تکی اور نکی کا بھی ہے اور اصغر قائم کے ارادوں کا یقین ہے یہ عظمت سادات کا مینار بنے گا مالک کو سلامت رکھن لے او شیر جی یہ شیر واسطے اس قصیدے دا حکم ہویا ہر بندہ جان دے دنیا تے جیویں جیویں حرام وددا جا رہے ہیں انجی انجی علی دے دشمن وددے جا رہے ہیں مہربانی جی تائی دا شکریہ انجی گل ہے اگر دنیا تے تھے ازاداری دے دشمن دا مولا علی دے دشمن دا 12ویں امام دے دشمن دا اگر مقابلہ کرنا چاہتے ہو صرف شیر نہیں میسج پیغام ہے تواڈے تک تے میری ماواں بہناں دیاں مرشدادیاں تک بچہ جم پوے او دی پھر تربیت ان کرنی جویں میں نوکر دسن لگا جی میں نوکر دسن لگا بچے دی پرورش کیویں کرنی ہے کہ علی دے دشمن دا مقابلہ کرنا ہے تے کیویں پرورش کرنی ہے یا غازی عباس کی تسبیح سنانا تھوڑا جا معیار بلند کر سو زندگی دراز بیٹھنا میرے والے پاسے کیویں پرورش کرنی سنا پئی یا غازی عباس کی تسبیح سنانا یا غازی عباس کی تسبیح سنانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا ہر روز اسے زیر نہیں چیک فضل شاہ لیں اگلے مثل تعداد من حسین دے ماتمی دی چاہی دی دوسرا بندہ بے شک نہ بولے دوسرا بندہ بے شک اپنی داد سام کے رکھے یا غازی عباس کی تسبیح سنانا یا غازی عباس کی تسبیح سنانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا ہاں چلنے جو لگے ماتم شبیر سکھانا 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 لنگر میں اسے حاضری غازی کی کھلانا حسین دے نوکران دے انشاءاللہ کسی کمی دے محتاج نہ ہونا ہاتھ بار میں امام دے پیر نماز سومن یا علی رنگ لاوی بسم اللہ مالک سلامت رکھن
اور نکے نرے نارا پتر سن دے آؤ زندگی دراز ہوئے سیدہ تو انہوں سلامت رکھنا جتے جتے بیٹھو توجہ میرے پاس ہے سنا بھائی یا غازی عباس کی تسبیح سنانا ہر روز زیر علم جا کے جھکانا چلنے جو لگے ماتم شبیر سکھانا چلنے جو لگے ماتم شبیر سکھانا چلنے جو لگے ماتم شبیر سکھانا لنگر میں اسے حاضر غازی کی کھلانا سونے سے قبل معجز غازی کا سنانا گھر میں ہی نہیں دل میں علم اس کا لگانا اوہ گل پسند آئی جناب کوئی بندہ سوال کر سکتا ہے میں اس رکن اگر بچے دی پرورش تربیت انج ہی کریے جی میں توں پہ آنا ہے تے بچہ بن سی کیا کوئی بندہ پوچھ سکتا ہے نا جی نتیجہ دے من لگا اگر بچے دی پرورش انج ہوگی جی میں آدھا پہ بچہ بن سی کیا کافی ذہن چرے کرار بنے گا اظہار بنے گا مینار بنے گا کرار بنے گا اظہار بنے گا مینار بنے گا یا غازی عباس کی تسبیح سنانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا چلنے جو لگے ماتم شبیر سکھانا لنگر میں اسے حاضر غازی کی کھلانا سونے سے قبل معجز غازی کے سنانا گھر میں ہی نہیں دل میں علم اس کے لگانا لکھ دیتا ہوں بچہ تیرا مختار بنے گا جی میں پہ بسد رہو آباد رہو شاد رہو سیدہ توڑیاں عزتاں چ اضافہ فرماون سین پاک تو انہیں کدی کسی دا محتاج نہ کرن لو جی ایک شعر پنجابی زبان دا ہور سن لو اس تو بعد ذکر مصائب ہے اوکھی بن جائے تے علی یاد آ جاندا ہے بولو جی انجی گل ہے بسم اللہ اوکھی بن جائے تے علی یاد ہے لاہور والے میاں تے اوکھی بنی انہاں بھی امام زامن بن لے بولو بننے نہیں بننے ہاں اشیاء اندر بندے انہوں نے بار بار بن لے یعنی اوکھی بن جائے تے علی یاد آ جاندہ ہے نشیب و فراز اپ ڈاؤن اے زندگی دا حصہ ہے اوکھی بن جائے مشکل بن جائے پھر پریشان نہیں ہونا امام حسین دا ذاکر تین مشورہ دین لگا ہے تے میرے مشورے تے عمل کر لمی میرے مشورے تے عمل کرن چ تیرے دیر ہو سکتی مشکل دے جان چ دیر نہیں ہو سکتی جی میں دسن لگا مشورہ کیڑا ہے کرنا کی دسیے جی کی کرنا ہے تو مشکل چلا نعرہ تیری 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 موسن نہیں تینو آکھدا موسن نہیں تینو آکھدا آکھے آئے خود نبی تو مشکل چلا نعرہ تیری کھیڑی او پترا حوصلے نال بچیا او زندگی ہوئی حوصلے نال زندگی ہوئی مالک تو سلامت رکھن پہلے بندے تو لا کے آخری بندے جتے جتے بیٹھے ہو کیڑی کیڑی جا تو میرے مولا علی نو کڑ سے کتھوں میرے مولا علی نو کڑ سے جڑا میرا مالک امیر المومنین باب علوم تاج اولیاء ثابت قدم حضرت مومنین دلیل اکبر ذاکر اکبر ساکی کوثر شیر خدا صدیق اکبر ضرب جد اللہ عین اللہ غالب اللہ کل غالب فاروق اعظم قسم منار والجنہ وارث منبر سلونی ہادیہ درائن جڑا جد اللہ جنوں میرے بچ علی یادن عرش تے امجل یادن لوت کو سادن کلم تے منصوب یادن
دن ترک تدبیرہ دن فلسطین جوشا دن مشرقین چ موت الامرہ دن ابو طالب نے نام ظہیر رکھے ہیں اللہ نے نام علی رکھے ہیں پینگے چ جہندی ماں نے جہدا نام حیدر رکھے ہیں کیڑی کیڑی جا تو میرے مولا علی نکڑ سے کتھوں کتھوں علی نکڑ سے اذان چکڑ لو نماز چکڑ لو اقامت چکڑ لو تشہو چکڑ لو کعبے چکڑ لو محمد دی قبر چکڑ لو کتھوں کتھوں کر سے کیڑی کیڑی جا تو میرے مولا علی نکڑ سے مسرکن اس گل دا جواب دے کیڑی کیڑی جا تو میرے مولا نکڑ سے نماز چکڑ لو اذان چکڑ لو اقامت چکڑ لو تشہو چکڑ لو کعبے چکڑ لو محمد دی قبر چکڑ لو کتھوں کتھوں کر سے جواب دے اللہ نے ارشاد آمد بلایا تے اپنی جگہ تے علی نو بٹھایا ہاتھ سلامت نے ہاتھ نہیں علی دے نہ کرن دے انشاءاللہ کسے کمی دے محتاج نہ ہون ہاتھ بار امام دے پیر نماز سومن میرے مولا کو کتو کتو کر سے میرے مولا علی نو کیڑی کیڑی جا تو کر سے جواب دے اللہ نے ارشاد آمد بلایا تے اپنی جگہ تے علی نو بٹھایا پردہ ہٹاویں ذرا ہاتھ بھی ملاویں ذرا کن کی میں آنکھ آئی لے جا سناویں ذرا ارشایو تے نبی ویکھیا ارشایو تے نبی ویکھیا پردے دے اندر علی تو مشکل چلا نعرہ حیدری جیندے رہو آباد رہو شاد رہو سیدہ توڑیاں اس طرح اضافہ فرمامن اچھا ٹائم کی ہو گیا اچھا چلو بس لٹے گئے شریف پاک بطول دی پاک دھی دا پاک ویڑا مسلمانہ ہس ہس کے اجاڑے ہیں آئے یہاں صدقے جا بابری پیدن محسن عباس انجاخ نام نہاد مسلمانہ رج رج کے لٹے علی دیئے دیاں مسلمان تو دا شیعہ روندن شیعہ سنے تے اعتراض نہ کر جو کیوں روندن تیرا لگا کچھ نہیں نا جدہ لگیا ہونا کوڑ پوچھ مولوی تو پوچھنا رونا چاہیے یا نہیں رونا چاہیے گل سیدان دے گھر دی کسے سید تو آکے پوچھ کر ہوتے ناکھن دے اکبر نو برچی لاگی قاسم دے ٹکڑے ہو گئے حسین نو ضربہ لگیاں رو نہ رو تیری مرضی ماتم ضرور کریں حسین دی بہن دی چادر لہ گئی ہے یا گل سیدان دے ویڑے دیئے تو مولوی تو پوچھنا 20 منٹ ٹائم بچ گیا میرا اتنی بابا جی پڑھنا تو میں ایک اور دو کسی دے پڑھ سکتا سی لیکن نہیں کیوں روک گیا اتنا ٹائم کیوں دین لگا 15 تو 20 منٹ کافی ٹائم ہوتا ہے کیونکہ آج 2-4 گلاں نے 2-4 باتاں نے جڑیاں تاریخ تو پردہ چانا ہے امام حسین آخری سلام کی تے عالیہ دے خیمے اماں دی جائی میرا سلام حسین فرمایا حسین اندر لنگا شبیرہ دے عالیہ میرے زخم چ زخم نے نیزیاں چ نیزے تیراں چ تیر برچیاں چ برچیاں میری پیشانی چ تیر لگا ہے کوئی ہور ویک کے مریا نہ مریا میری 4 سال دی دھی میری پیشانی جڑا تیر ویک کے مر ویسی جے اے امام حسین آئی تو بھی امام حسین جے صابر دی دھی آئی تے اندروں حسین سکینہ دی آوازی بابا اندر لاگا جی آکھیوں پیشانی جڑا تیر اپنے ہتھاں نال چھک دیاں واہ بھائی واہ بھائی واہ جے آکھیں تیری پیشانی جڑا تیر آئے میں صدقے جاواں اپنے ہتھاں نال چھک دیاں شبیر اندر لنگا ہے دھی علی دی جی بسم اللہ حسین میں نے کوئی پرانی پوشاک دے حسین فرمائے پرانی پوشاک کیوں منگیا مدینے رہ کے کپڑے جنتی چوں آ سکتے ہیں تے ایتھے بھی آ سکتے ہیں تھوڑے بندے سمجھیو آخری مکانے خالی کو نہ اٹھیا جے کوئی بندہ سجے کھبے نہ ویکھے کھیکڑی مکانے کچھ نہ کچھ منگ کے اٹھیا ہے میں کائنات قربان کروں مدینے رہ کے کپڑے آ سکتے ہیں تے ایتھے بھی آ سکتے ہیں شبیرہ دا میری حسرت ہے پرانی پوشاک پائیس
حسین فرمایا حسین ہر منزل تے پوچھ دیاں یا حسین کیویں راضی ہیں، حسین کیویں راضی ہیں. بچیاں والی گل نہیں، بچیاں نوں نہیں سمجھ آنی، جڑی چٹیاں داڑیاں لے بیٹھے ہو گل تواڈے والی ہے. ہر منزل تے پوچھ دیاں، کدی تے پوچھیاں عالیہ توں کیویں راضی ہیں؟ شبیر آدا میں سکھدا ودا بسم اللہ دس کیویں راضی ہیں؟ حسین فرمایا ایک واری مینوں پیو والا حملہ وکھا. آئے میں صدقے جاواں، ایک واری میں نے پیو والا حملہ وکھا، میں شام دیاں قداں تک فخر کردی جاساں، میں شاہ سواراں بہادراں تے جرنیلاں دی بہن ہاں. شبیر سجے کبے ویکھیا. حسین فرمایا کناں ویدا پیا؟ سید آدا ویدا پیاں میرا گھوڑا کدے گیا. گل نہیں مکی جو سخی عباس دی بہن حسین دا گھوڑا تیار کر کے شیعہ یہ جیسے ہائے نہیں کی تھی امام حسین دے سامنے لے آندا. امام حسین رو کے دن ویر مار جائی یہ گھوڑے تے زین رکھنی کہیں دسیا. رنی میری حسین رو کہتی جڑی رات گزر گئی ہے عباس میں نے وکری جات لے گیا، میں نے دس داری ہے زین انج رکھی دی ہے، میں نہ ہواں میرے مرشد نو گھوڑا تیار کر کے دیویں. کیا بات ہے بھائی، میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا. آج توڑے تے علی دیاں دی جڑا جھوڑی چی مولا دی زندگی دراز کری. گھوڑا تیار ہو گیا. شبیر ایک باری سجے ایک باری کبے ڈٹے. عالیہ دی آوازی کنہاں نوں ویدا ہے؟ سیدہ دے انہاں نوں ویدا پیا جڑے اپنے ہتھاں نال سوار کردے ہن. اکبر قاسم کتھے ٹر گیا؟ میں کلا رہ گیا ہوں. میرا عباس کتھے ٹر گیا؟ میں کلا رہ گیا. گل نہیں مکی حسین دی. ماتمی حسین دے گھوڑے دی واگ چالیہ دا ہتھ ہے. بی بی دی چڑھا حسن بن کے چڑھاون آئیاں. زندہ باد بھائی. مصاحب دے عاشق لوگ بیٹھے ہو، چڑھا حسن بن کے چڑھاون آئیاں. شبیر زینتیاں ماتمیاں تے زداراں. حسین زین تے بہ کے رونا شروع کیتا ہے. حسین فرمایا سوار تینوں میں کرایا، گھوڑا تینوں عباس دی بہن تیار کر دیتا ہے، تے زین تے بہ کے ہوں کیوں پہ رونا ہے؟ سیدہ دے عالیہ میں نے تیرے اندر درد روایا ہے. شبیر جیسے آکھا نا، شبیر آکھا نا تیرے اندر درد. حسین فرمایا کیڑے درد نہیں میرے جڑے اتھے ٹردی منزل تے روان لگ پے نہیں. جملہ میرا نہیں، دو باندیاں 17 نے تاتو لفظی پڑھنیاں سید صابر حسین شاہ صاحب بے لاڑے سلطانو دا ٹر گئی ذاکری کپڑا چسا کی پڑھنا ہے. زین تے بہ کے شبیر روندا پیا ہے تیرے اندر درد ہے. حسین فرمایا میرے کیڑے درد رواندے پے نہیں. زین تے بہ کے رو کہدا ایو گل پی رواندی ہے، تیں چڑھایا میں کو گھوڑے تے زینب تے کو ہونٹ تے کون چڑھے سی. واہ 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 مرحبا. بی بی ادی نہ روجی میں گزری میرا چان ویرن انجیو بھی جھٹ نے بویسی. بی بی ادی میں نے حملہ وکھا. شبیر خیام چو باہر نکلے. فوجاں تو ڈٹھا ہے تلوار دنوں کی کتاب والے لکھ دے لو جی جملے ہو سکتا ہے اگے کچھ بندیاں انج نہ سنے ہون کیونکہ آج تاریخ تو ایک میں فرقہ چاہنے ایک پردہ ہٹانا ہے. تلوار دنوں کے نال نہ بھائی جان. امام حسین بادشاہ پتر بطول دیں لکیر ماری تے فوجاں دے پاسے ویکھ کے دن میں نے پترا مویا سمجھیا جے تواڈے چوں کوئی بہادر تے او لین کراس کر کے بخو. ادھوں اے حملے تے جڑے ادھوں اکبر دا تسا بابا حملے تے جڑیا ہے. انج دا حملہ کیتا ہے شام دیاں فوجاں دا منہ شام دے پاسے، کوفے دیاں فوجاں دا منہ کوفے دے پاسے، روم دیاں فوجاں دا روم دے پاسے. نصر دیاں فوجاں نے پچھو ساتھ مار کے دے کھلو کے لڑو میرا اکبر ماریا نے، کھلو کے لڑو میرے جیندے دی لاش تے گھوڑے بجائے نے، کھلو کے لڑو میرے غازی دے بازو قلم کیتے نے، جھل کے لڑو میرے بہن دی نسل مکائی نے. کتاب والا لکھ دیں آہا بسم اللہ کرا. اس شیر کی آمد ہے کہ رن کام رہا ہے، اس شیر کی آمد ہے کہ رن کام رہا ہے، رن تو کیا چرخے کوہن کام رہا ہے. شیروں کے پیچھے پانی ہے، ہر رستم کا جگر زیر کفن کام رہا ہے. شبیر کو دیکھ کر پکا جبریل کی نظریں میں کھڑا ہے پکا. ہو میں کائنات قربان کر. کتاب والے لکھ دے سر اڑدے پیان دڑ دوڑ دے پیان، سر اڑدے پیان تن دوڑ دے پیان. کوفے دیاں چوکیاں تک لڑدا آیا ہے. ہر ذاکر وائز تو سنیا جے 9 لاکھ کربلا دے میدان وچ آیا ہے. کدی تے کسے کوئی پوچھو واپس کتنے گئے؟ زیادہ تو زیادہ 80,000 دی روایت ہے، زیادہ تو زیادہ 80,000 بندہ واپس گیا ہے. ایک دن 8 لاکھ تے 20,000 بندہ مارے ہیں علی دیاں پتراں پوتریاں تے علی دیاں پتراں دیاں مہماناں دفاعی حملے چ. غریبان تریا کوئی نہیں. مخدومہ پاک دا خطبہ جدو حسین پاک کوفے گئے نا، حسین فرمائے ابن زیاد نوں مت سمجھے میں مجبور ہو کے آئیاں، ہر گھر چ پھوڑی پئی ہے تے بندے میرے بیراواں مارن، میں ایڈے وڈے بہادراں دی بہن ہاں.
اور مولا امام حسین بادشاہ جڑا آخری حملہ کیتا ہے، آخری ایک حملے مولا علی ساری زندگی جتنے بندے نہیں مارے جتنے امام حسین تسے نے آخری 21 حملے چ مارے. ایڈا بہادر دفاعی حملے چ، اٹیک حملہ نہیں، دفاعی حملے چ. کوفے دیاں چوکیاں تک لڑدا آیا ہے. یکدم شبیر دی کنڈ پیچھے ہاتھ آیا ہے تے آوازی پیو دی شجاعت وکھائیا، ماں دا صبر وکھا، میں تین صبر دیاں آیتاں پڑھ پڑھ کے پال دی رہیاں. ہاں بسم اللہ کر، نکل آئیے تیری ہے قریب آ گیا میں. ہن تلوار نیام چ پائیس، انہاں پاک ہو گیا جی میں ہن تلوار نیام چ پائیس کٹ دا نہیں. انہاں حملہ شروع کیتا ہے، سجیوں کھبیوں اگوں پیچھوں حملہ. سجے لاہن دی کوشش کردا ہے، نہیں لاہن دیندے. کھبے لاہن دی کوشش کردا ہے، یہ نہیں لاہن دیندے. تیرا میرا 12واں امام زیارت نائی اچ فرمیندا ہے، میرا سلام ہوئے کربلا دے شہید تے جڑا بھجدے گھوڑے تو منہ دے بھار زمین تے جڑے ہیں. تیرا قدمہ تو گھوڑا واپس آئے تے اپنے آپ نو دا کتھے ٹور چلنے لاہن والا تے لہ گئی. جلدی دے نال پیچھے ہٹی ہے. شبیر دے قدمے ٹکر مار کے دے میری غلطی تو لتھیں یا اپنی مرضی نال لتھیں. شبیر فرمائے تو غلطی نہیں کر سکدا، میں لانا ہی اتھاں آئی. اس کہ مولا ایڈا وڈا کربلا دا میدان تے ای جگہ کیوں پسند کیتی جے؟ شبیر رو کہتے ہیں تینوں نہیں پتا جڑی رات گزر گئی ہے اے ساری رات میری ماں ایو جا والا نال صاف کر دی رہی ہے. کوئی کنکر نہ ہوئے میرا وال ترٹ پویا، میری ماں سارا سارا ڈی روندی رہیا. ایو جا جڑی جا میری ماں صاف کر دی رہی، میں لانا ہی اتھاں آئی، میری مرضی اتھاں آئی. مولا میری تو کوئی غلطی نہیں. شبیر فرما دے نہیں تو غلطی نہیں کر سکدا، تو میری ماں دی جھوڑی چ جو کھاتی ہوئے نے. میں کائنات قربان کرا انشاءاللہ دیاں دے پردے سلامت ہونی. ٹھیک 4 بجے شبی برآمد ہو جاسی. انتظامیہ کو پوچھنا شبی تیار ہے جی؟ اچھا بسم اللہ. جس سے میں اشارہ کروں اس ٹائم پھر لے آنی. شبی تے قریب لے وہ جس سے میں اشارہ کراں اسے پھر اندر داخل کر رہا. ٹھیک ہے، جس سے جنہ چر اشارہ کراں انہاں چر اندر نہیں لونی. مالک تو سلامت رکھ. سیدات توڑیاں عزتاں چ اضافہ فرما. سال دی محنت سادات دی میں کائنات قربان کراں. میرے آقا دی آوازی مرتجز جی مولا جا ٹر جا میں راضیاں. قدمہ تے ٹکر مار کے دے اے کیوں نہ آدھا میرے قدمہ چ مر جا. مرحبا مرحبا سونی ہے کیتیا. مولا تین چھڑ کے میں کتے ٹر جاواں، میں تیری ماں دی جھوڑی چ جو کھا دین. تھوڑی ماں میں نہ کیا سی میری جھوڑی چ جو کھا دینی کچھ منگا. میں کہ حسین حکم کرو تے انہاں میں نہ کیا سی ایو کچھ منگ دیاں جڑے حسین دا کوئی نہ رہ جائے، میرے حسین نو کلیاں نہ چھڈی. مولا میں تین چھڑ کے میں ٹر جاواں، میں تیری ماں دے متھے نہیں لگنا. میرے آقا فرمایا میں تے نماز پڑھنی تھی. بسم اللہ تو کعبہ بن کے نماز پڑھنا، میں حاجی بن کے تیرا طواف کردا. میں کائنات قربان کرا. ماتمیوں شبیر نماز شروع کی تھی، لوگاں تیر مارنے شروع کیتے، گھوڑے چکر لانا شروع کیتا ہے. ایک پاسا تیرہ نال پور ہویا ہے، ول دوجے پاسے چکر لایا، دوجا پاسا تیرہ نال پور ہے. اس ویلے شبیر فرمایا او میرا ذوالجناح میرے قریب آ، او میرا پرانا قریب آ. اوکھے ویلے میرا ساتھ دیتے جاؤ. میں پتر بطول دا ہو کے وعدہ کردا پیاں قیامت تک شہادت میری پڑی سی، شبی تیری بنائی ویسی. دن 10 محرم دا سی، دھیاں میریاں ہو سن، وال کھلے ہوئے ہو سن. تیرے گالے چ بائیں پا کے اکھن دیاں کتھے لائے اکبر دا بابا، کتھے لائے معصومہ دا بابا، کتھے لائے عالیہ دا ویر. کائنات قربان کراں. شبیر فرمائے میرے نہ وفا کیتی یا تیری شبی بنائی ویسی. نون میرے امام نے نا امامت دی پگ لا کے مرتجز دی سینے چ رکھی. شبیر فرمائے مرتجز امامت دی پگ گی جا جا کے میری بہن عالیہ نواق شبیر پیادہ میری طرف میرے سجاد نو بن چھوڑی. ممبر تے دووے ہاتھ نے 18-19 سال ہو گئے مالک دی نوکری ڈیوٹی کر دیاں. جڑا جملہ ہونا کھڑا گا یہ جملہ ذاکر تنویر عباس میرے بزرگاں دا جملہ جی. آج تو کو 8-10 سال پہلا پرانی گل میں یہ مضمون سکھاندے پیان پڑھاندے پیان بٹھا کے ایتھے آئے تو میں نے کہا محسن عباس کدی بھی مرتجز نو جانور نہ سمجھی. وہ میں بال آئی جی میں ہاتھ بننے تے میں کہا جو نظر تے جانور ہی ہوندا ہے کی سمجھا. اتر رو پہ ایڈے ایڈے موٹے اترو تے میں رو کہتے محسن عباس اللہ جانے کون ہی جڑا امامت دی پگ چاہ کے ٹور پہ آئی. واہ بھائی واہ. اس بندے دی جتی نو سلام ہے جس بندے ستر تے ہائی کیتی. ہر بندے والی ستر ہی نہ جڑا سمجھ کے بولے ہے جس سمجھ کے ہائی کیتی انہوں سلام ہے. اللہ جانے کون ہے جڑا امامت دی پگ چاہ کے ٹور پہ ہے. یہ حسین دے رازاں چ راز ہے. مرتجز خیام ڈھلی ہوئی زین ڈٹھی کیا ہے حسین دی 4 سال دی تھی. اٹھیے پپی دے کولا کہ پپی اماں میرا پیو غریب لہ گیا ہے. پپی اماں میں نو اجازت دے میں باپے نے ملنے جانا. حسین فرمائے نہ جا. باڑ گھوڑے نال گھوڑا، نیزے نال نیزہ، برچھی نال برچھی، تیر نال تیر، فوجی نال فوجی. نہ جا جیسے آکھے نہ جا. نکی نکی ہاتھ بان کیا دیئے. 19 رمضان جو دو دادے علی نو ضرب لگی آئی تو پپی پہلا وین کیا کیتا آئی.
سین میں کیتا ہی جیسے سین آخیا نا میں کیتے کیوں کیتا نے تے بی بی دی کیوں نہ وین کر دی میرے پیو امیر نو جو ضرب لگ گئی آئی تے نکے نکے ہاتھ بان کے دی پو پیرے جنامی ضرب بھی ایک کئی مارن والا بھی ایک کئی میں اون ملن جاندی پئیاں جے نہ ہر کوئی مارن والا ہے کلا غریب مری بنا لا مرحبا تھوڑی جی تیاری کر دیں دے پردے سلامت نہیں میں نے دے اجازت میرا بابا کلا رہ گیا ملی سی اجازت حسین دی دھی پہلا قدم خیام دے باہر رکھے میری سینڈی ٹھے فوجی نال فوجی گھوڑے نال گھوڑا نیزے نال نیزہ تیر نہ تیر میری سینڈ ایک سپاہی نو کہا یا شیخ حل رہتا ابھی کدائی میں اجڑی دا بابا ٹھٹھی دو روایتاں نے ایک پڑھنی ہے دوجی نہیں پڑھنی ایک ہی پڑھنی یہ دا کہندی دھیئیں بی بی دی میں حسین مظلوم دی دھیئیں اس تیر کمانے چ رکھے ہیں حسین دا نشانہ بنایا ہے تیر چھڑ کے دے جن تے تیر ویندا پہ تیرا بابا ادائی ہیں اگے اگے تیرے پیچھے پیچھے اصغر دی بہن بھاج پئی ہے میں کائنات قربان کرنا جوانی رج مانے بہناں دے پردے سلامت نہیں انجے پڑھدا رہنا ماتمیوں معصوماں تو پہنچن تو پہلا تیر شبیر دے پہلو چ لگ چکیا تے تیر آکھیا حسین نو سر چا تھی اجڑی ملن آئیا کائنات قربان کراں جڑے نمازی تشریف فرماؤ پتہ ہے سر سجدے چ ہوے پیراں دی تلیاں باہر نکلیاں ہوندیاں ایک پردے نال جملہ کھنا جے سمجھ گئے تے دھی آئی پیو دے پیراں نے پاسے تے تلیاں تے بوسا دے کے دی بابا سر چا چاچے غازی تو بعد جھڑکاں ودی جھلدیاں عطائے تیرے تے میں بسم اللہ کراں میں بسم اللہ کر قریب ہوندا پیا وین دے بابا سر چا حسین سر نچایا وتا دی بابا سر چا سینے دا تعویذ ملن آئی شبیر سر نچایا وتا دی بابا سر چا معصوم ملن آئیا شبیر سر نچایا دی پاک ہو گیا یا اے اوتھے یا او ایتھے بابا میرا ایک نال ایک ہو گیا ہے ہن میرے نال نہیں بلیندا کنڈ کر کے ٹر پیا دی بابا دی خالی ولی ویندی آئی پہلا قدم چاہے اس پچھوں ڈٹھس متاں بابا بلیندا ہوئے دوجا قدم چاہے اس پچھوں ڈٹھس متاں بابا بلیندا ہوئے تریجا قدم چاہے اس پچھوں ڈٹھس متاں بابا بلیندا ہوئے چوتھا قدم چاہے اس پچھوں ستویں قدم تے گئی ہے آسمان تے کو رک آیا جدے تے لکھے حسین جو منوانی منوا تے جن بخشوانی بخشوا سکینہ واپس بلا میری جنت پہ ہل دی ہے حورا نے تاج لا کے زمین تے سٹ چھوڑے نے ملائکہ تو تسبیح چھوٹ گئی اگے بطول دا خالی نہیں بھولیا بھولیا او بھلدی جاندی پئی معصومہ بھی بطول دا جو خالی بلنا نہیں بھولیا تے معصومہ بھی ولی ویندی اس نو بولا سر چایا اس ادا آ بسم اللہ میرا بچڑا میں ہاں نہ لاواں جیسے آکھیا میں ہاں نہ لاواں اٹھیا حسین اج بائیں دراز کیتنی قریب آ گئی سیدہ دے کیوں آئیں گے آدھی بابا تیرے اکبر قاسمون محمد ٹر گئے تین مکان کسے نہیں دیتی بابا میں مکان دینا ہی ہاں سیدہ دے مکان سر تو چادر لا کے شالا شیعہ نہ ہوئے جی ہائی نہ نکلے اپنے سر تو چادر لا کے نکی جی چادر زمین تے بچھا کے دیا بے بسم اللہ اکبر دی پھوڑی تے بہ جا شبیر دھی دی چادر تے بیٹھا دھی پیو دے گالے چبائیں پا کے آدھی تیرے اکبر دے ارمان تیرے غازی دے مرحبا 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 تیرے غازی دے ارمان تیری بہن دی مکی نسل دے ارمان پیو تے دھی ایک دوجے نو جہان نہ لایا ہے شمر کمی نہ انگلی تے خنجر بھویندا ہے لیا قرآن تے رکھ میرے سر تے بس 6 منٹ دا ہن بیان کرنا ہے جی خنجر شمر دی انگلی تے نہیں پہ پھردا جڑا جھولی چ مولا دی زندگی دراز کری جڑے جھولیاں چ دیاں پتر نال لے کے اوندے تواڈے واسطے بکری دعا ہوندی او کائنات قربان دس دینا حسین اجڑ گیا تے چل کے رونا ہے اپنی اولاد نو نال لے کے آ جاندے نے ماتمیوں قریب آیا شمر حسین ودا کون ہی جڑی جھولی چی کونی سیدہ دا میری دھی ہے تے آدھا دھی اوکھے ویلے دھی بلا لیا ہوں جڑے چٹیاں داڑیاں لو ہائے کر کے تائید کریا ہے شبیر فرمایا کمینہ اللہ دھیاں دے دل بنائی ہوئے جو نے ماں پیو تی اوکھی بن جے انہاں بلان دی لوڑ نہیں پوندی اجڑیاں آپ ہی آ جاندیاں ہیں آدھا توں ٹور سے یا میں ٹورا سیدہ دا کنڈ کر میں ٹوریندا ضرور ہے اس کنڈ کی تھی ہے شبیر فرمایا بچڑا ٹر جا یہ بڑا وڈا ظالم ہے آدھی بابا میں تیرے قتل دی گواہ بڑھنا ہے سیدہ دے خیمے ٹر جا دی بابا نہ تیرے کول کھلونیاں تے نہ خیمے جانیاں 7 قدمہ تے ٹر جانیاں یہ تین مار کے ٹر ویسی میں ابو ذر دی دھی وانگو تیرے ہاتھ پیر بنے ساں سیدہ دا بچڑا کو جیو جے میرے کول نہ کھلو ماتمی زداروں دھی 7 قدمہ تے کھلو گئی شمرہ دے حسین تیاری کر شبیرہ دن میں تیار ہاں میری 3 گلاں نہیں ایک مان لے آدھے کیڑی گل سیدہ دے پہلی گل ڈی ڈھلن دے آدھا نہیں میں چٹے ڈھی مارنے جوانی مانے تے ہونے مارنے سیدہ دے بات اس پاس کھلو کے نمار اس پاس کھلو کے مار میریاں بھیڑاں دی دید میں غریب دی گردن تے لگی ہوئی ہے آدھا نے میں ایتھے کھلو کے مارنے تیریاں بہنن وخا کے مارنے سیدہ دے بات نماز پڑھن دے آدھا پڑھ نماز جے بچیں دیئے شبیر قیام کیتا ہے اے بغیرت وحدہ رہا ہے شبیر رکوع کیتا ہے اے بغیرت وحدہ رہا ہے شبیر سر سردے چ رکھیا ہے جڑے سید تشریف فرماؤ دے لکے تے معاف کر دے میں کتے دے بچے دھی دے وے دیاں پیونوں پہلی ضرب ماری ہے غیرت آلیوں دوجی ضرب لگی ہے تریجی لگی ہے دھی پیوں دے گل رکھا ہے حق مار کیا دیا اینو نہ مار
यार ले खंजर चला धियां दे सामने पीवा नू नहीं मारीदा कदी सजी आउंदी न मार कदी खबी आउंदी न मार दे छुड़ाण वाला कोई नहीं है कदी आदि न मार अकबर बाद सजी के की करना है शाला शिया ना होवे जिदी हाय ना निकले शिमर समझे मैंने हुसैन दी मैंने हुसैन दी हुसैन नहीं मारन दी सईदा माफी दे खंजर जमीन ते रखिया है औरत में गात नाल सैयदादी दे दोवे हाथ न पैन कुछ हाथ नाल चाट मारिए शहजादी गाजी दे दौड़िए ते रोक आदि पे वे चाचा गाजिया निंदर गई मरहबा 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 शाला धियां दे पर्दे जी नौकरा जी मैं नौकरा शाला धियां दे पर्दे सलामत होनी है गैरत आले मेरे आका दी आवाज है जल्दी जा मासूमा बाबा मरिंदा पियाई है गैरत आले इस कमी ने 8 ज़रबा मारियां शबीर दी गर्दन च रात बाहर नहीं आई जरा भी मजलिस से नहीं फर्क पाउन लगा जरा बोल के जवाब दे कितनियां ज़रबा बोलो मेरे नाल कितनियां ज़रबा 8 ज़रबा मारियां इसते गर्दन च रात बाहर नहीं आई गैरत आले शिमरा दे हुसैन मैं जवानी दा जोर ला के ज़रब मारना रात बाहर नहीं होंदी सैयदा दा कुतिया कन कर की याद कर से अली केडा करीम है जिदे पुत्र नु मार दरी है बंदा शिंगावे मैं हाथों दा सीने ते देखना चाहना जा गैरत आले मेरे आका दी आवाज़ी कन कर मातमिया शिमर कन कीती है खंजर दे थले शबीर सर फेर के आदा अम्मा ज़हरा मेरी गर्दन तो हाथ आदा मेरा कातल थक मरहबा अताए तेरे ते अली दी दी जी मैं बिस्मिल्लाह करा मैं ना करा अम्मा मेरा कातल थक पे ना भी जरा बीमारी है रात बाहर आई है जेड़ा मैं बंद पढ़न लगा इस बंद ते शबीह जुल जना नहीं लियोनी क्योंकि आज मैं बंद तो अगे पढ़ना नोया बंद नहीं लियोनी मैं पढ़ना नोया उत्थे शबीह जुल जला लियोनी कि आज मैं तुहानू दसना है कि 10 मुहर्रम नू शिमर इमाम हुसैन दे कत्ल तो भी कोई वड्डा काम कीता या कोई ना मैं बिस्मिल्लाह करा मातमी नामी ज़रब मारी है रात बाहर आई है 10वीं ज़रब मारी है मोहम्मद टिब्बा छड़िया है 11वीं ज़रब मारी है अली टिब्बा छड़िया है 12वीं ज़रब मारी है हसन टिब्बा छड़िया है मां बेदी पई आई शिमर 13वीं ज़रब मारी है कुरान दे टुकड़े होया है तजर वाले शबीर दियां जुल्फां छत पाया अली दी पोतरी पई दी आई हाथ काढ़ मेरे प्यो दियां सदके जावा सोच देते हो मंगा लेनी चाहिए शबी क्यों नहीं मंगाई मैं आप नहीं मंगाई क्यों नहीं मंगाई मैं दसन लगा इमाम हुसैन दे कत्ल तो इस बड़ा काम कीता या कोई ना गैरत आले मेरे इमाम दियां जुल्फां छत पा के शिमर अपने खैमे च आया है गैरत आले फौजां दी आवाज घोड़ियां तजीना ला लवी जंग मुक गई है बगैर दा बचा दा जंग मुकी नहीं जंग हुण शुरू होई है आदन हुण केड़ा काम करना है आजादारो वेख के आदे हुण हुसैन दे कत्ल तो बड़ा काम करना है आदन केड़ा काम है जेड़ा हुसैन दे कत्ल दा वड्डा अदा आओ मेरे नाल मैं दसदा जरूर दिल दुख जावी तो माफ कर दे शिमर 80,000 दा दस्ता लेके ज़ैनब दे खैमे दे सामने आया है ते ऊंचा ऐलान करके आदा जो लुट लो चादर ज़ैनब दी जो लुट लो चादर ज़ैनब दी एनु करने सारे उरे यानी ऐसा जो लुट लो चादर ज़ैनब एनु करने सारे उरे यानी ऐसा मैं पूछना है कि थे गाजी यही मैं पूछना है कि थे गाजी यही मैं पूछना के थे गाजी यही मैं पूछना है कि थे गाजी मैं पूछना है कि थे गाजी मातमिया ज़्यादा रोहलियो सले करबला दी नगरी जड़े फौजा पूछा 10 शिमरा हुसैन नु कि मैं मारी बेगैरत हंस के याद है पहला जख्मी करते जानो रखवाले जुल्फा वजह पाया पहले करो मातम ज़ैनब